بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھرا آہندا اے، جناب وکیل ہر موسم میں کالا کوٹ کیوں پہنتے ہیں؟ ایہہ سوال تے وکیلاں کولوں پچھو۔ میں تے کہاں گا سب توں وڈے غلام تہاڈے وکیل نیں۔ غیر دا قانون پڑھ رہے نیں۔ اعتزاز احسن جیہڑا نا، قانون دا کی مقصد اے؟ تسی دنیا دے وچ انگریزاں دا قانون تے نہیں نا پڑھن آئے۔ تسی مسلمان ہو، تسی مسلماناں دا قانون پڑھو۔ اعتزاز احسن پاکستان دا سب توں وڈا وکیل اے۔ قل ھو اللہ نہیں ہوندی۔ قرآن اک قانون دی کتاب اے۔ اسی قرآن چوں قانون لینے آں۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ والعصر، انسان خسارے چ نیں۔ ان الانسان لفی خسر۔ ایہہ اسی قانون اے، ایہہ ساڈا قانون دسیا جا رہیا اے۔ کیہڑے لوک نہیں خسارے؟ جیہڑے ایمان لیائے نیں، نیک عمل کردے نیں۔ ایہہ قانون نیں۔ تے جیہڑے تہاڈے وکیل نیں، رحمان ملک مر گیا اے، اوہنوں وی قل ھو اللہ نہیں سی ہوندی۔ تہاڈے وکیلاں نوں قل ھو اللہ نہیں ہوندی، دوجیاں دے قانون دے رٹے لا رہے نیں، انگلش کتاباں دے رٹے لا رہے نیں۔ صدر بن رہیا، وزیر اوہ بن رہیا، سیکرٹری بن رہیا، الا لا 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 بھنگڑے پے رہے نیں، چھوٹے گوشت کھوائے جا رہے نیں، سیاست کر رہے نیں، تن دیاں گے، مار دیاں گے، آتش بازی ہو رہی اے۔ ایہہ وکیلاں کولوں پچھو کہ ایہہ سب توں وڈے پاکستان چ دوجا وڈا جتھا بن گئے نیں۔ سب توں زیادہ مضبوط تے اوہ نیں جنہاں دا ناں نہیں لینا۔ تے ایہناں نے سانوں آزاد کرانا سی وکیلاں نے، ایہہ آپ غلام نیں۔ ایہہ گرمی دے وچ کالے پینٹ کوٹ توں آزاد نہیں ہو سکے تے ایہناں قوم نوں کی آزاد کرانا اے؟